میرے آقا نے مثال دیتی ہے. میرے آقا فرماندے نے فاضل العالم علی العابد، فرمایا ایک علم والا بندہ ہے تے ایک عبادت گزار بندہ ہے. کسے عام بندے دے نال مثال نہیں دیتی، بلکہ فرض پڑھن والا، نمازاں پڑھن والا، تہجداں پڑھن والا. میرے آقا فرماندے نے عالم بندے نو عابد تے اس طرح فضیلت ہے او جویں 14ویں رات دا چن چڑھیا، فرمایا ستارے بھی جگمگا رہے نے. جدوں 14ویں رات دا چن چڑھدا ہے انہاں دی قدر نہیں رہندی، انہاں دی روشنی مدم پہ جاندی ہے. فرمایا آسمان دا چن انہوں اللہ پاک نے ستاریاں تے فضیلت دیتی ہے. ایک اور میرے مصطفیٰ نے مثال دیتی. میرے آقا فرماندے نے جس طرح منوں کسے عام امتی دے فضیلت ہے، اسی طرح عالم نو عابد دے فضیلت ہے. ایک اور میرے مصطفیٰ نے گل کی تھی. میرے آقا فرماندے نے عابد اووے جڑا عشاء دی نماز پڑھ کے ساری رات قیام کردا ہے، ساری رات رکوع کردا ہے، سجدے کردا ہے، اللہ دیاں عبادتاں کردا ہے. فرمایا جڑا بندہ علم والا ہے، قرآن پڑھن تے پڑھان والا ہے، حدیث پڑھن تے پڑھان والا ہے، بیان کرن والا ہے، میرے آقا فرماندے نے اے بندہ عشاء دی نماز پڑھ کے قرآن دی ایک آیت کسے نو سنا دیندا ہے، نبی پاک دا فرمان کسے نو سنا دیندا ہے تے اے چھوٹا جہا درس دے کے سوں گیا. عابد بندہ ساری رات اللہ دی عبادت پیا کردا ہے تے صبح دیاں اذاناں شروع ہو جاندیاں نے. میرے آقا فرماندے نے جیڑا علم والا ہے اللہ پاک اینو عابد تو زیادہ ثواب عطا کر دے.